السلام. يا علي عليه السلام. اللهم صل على محمد. التماس دعاء بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وكائدا وناصرا ودليلا وانا حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرجهم كما آل محمد خاندان تطهير تے صلوات سارے بابا جی بلند پڑھو. اللهم سب تو پہلے تمام عزداراں نو سادات مومنین نو سرکاراں دی آمد دی مبارک ہو. خیر مبارک دعا ہے مالک سری عبادت اپنی بارگاہ عظیم عبادت شمار فرمائی. جشن دی رات ہے منگن پنن دی رات ہے آمین دی تکلیف کرو سارے. مالک جتنے بیمار ہیں صحت یاب فرما. جتنے عزدار بے روزگار ہیں مالک روزگار عطا فرما. ذاکر بہوں اچھی آمین بیٹھا دے مالک دے ویڑے آباد فرما. تے ہن دیر تھوڑی دیر نو پتہ لگ ویندا ہے مالک جتنے بیمار ہیں صحت یاب فرما. جتنے عزداراں میرے مولا دے جشن وچ جس انداز نال بھی حصہ ہر دی نوکری حاضری ڈیوٹی قبول فرما. الہی کربلا والیاں دی عزت صدقہ جتھوں جتھوں چل کے آئے ہیں تمام دن ایک حاجات قبول فرما. دن دگنی رات چگنی ترقی عطا فرما. دعا ذمہ لائی نے مالک کچھ مومن بے اولاد ہند دراز زندگی والے وارث عطا فرما. بالخصوص زوار محمد علی نو دراز زندگی والا وارث عطا فرما. میرا مالک امام حسین دے صدقے زوار صاحب دے وہڑے آباد و شاد فرما. گھروں جو ہر قسم دیا تکلیفاں پریشانیاں دور فرما. ساری پہلی اور آخری دعا سارے حقیقی وارث دے ظہور ای تاجیل فرما. ساری دعاواں دی قبولیت واسطے صلوات سارے بابا جی بلند کر. اللہ ہے اجازت جی پڑھ لو. جشن شروع ہوا تو میں آیا تے چمن تو پہلے پڑھنا آئی سلوات سارے بابا سے بلند پڑھو. اللہم صلی اللہ موزوار آ کے ہوں تم بانی ہو تو بہو تو اجم بہو تو مڑ بہو تو ہونی محسن کوئی نہ جو میں اٹھی کھلا نہ تو زوار ہونی آ گیا بھائی ایک بندہ بھی پڑھن دے. چلو اللہ وہ بھلا کرے ساڈا جو گھر ہے تو اصل آپ بانی آئے نہیں مالک تو آباد و شاد فرماوے. ایک دو شیر قصیدے دے تو طالب دعا تو میرے بعد مالک آدھے اس طالب مدا خان بیٹھن اور آ بھی رہن تو سارے بھی اپنے اپنے وقت ڈیوٹی دے منی جی. شابان بہت بڑی عزت والا مہینہ ہے بڑی عظمت والا مہینہ ہے. یہ مہینہ ہے جس مہینے کسے معصوم دی شہادت نہیں. یکم شابان آلی حسین دا نزول ہویا. ترے شابان کائنات دا محسن حسین دنیا تے آیا. چار شابان کربلا دی فوج دا جرنیل سرکار عباس دنیا تے آیا. اور یہ شابان جڑیاں پہلیاں ترائے راتیں ہیں چلو ہن تو گزر گئی ہیں. میرے مولا دا فرمان ہے جی تھے میرے معصوم دا کہ جڑا بندہ پہلیاں ترائے راتی یکم دو اور ترائے دی رات نماز رات نو کس ٹائم بھی دو رکعت نماز ہدیہ پڑھے امام حسین علیہ السلام دا نماز پڑھن دے بعد سات تسبیحاں یعنی سات سو دفعہ یا حسین علیہ السلام یا حسین علیہ السلام اس دا ورد چ کرے. ہادی فرمیندے نے مصلی عبادت پیچھے اٹھی سی جو دل چ نیک دعا ہو سی وہ قبول ہو سی. تو شبان اتنی عزت والا مہینہ ہے جی. اور اس مہینے چ امام حسین علیہ السلام آئے. ویسے تو سارے سردار ہیں
سارے بادشاہ وطن والےو یاد رکھا ہے اللہ دی کائنات یا اللہ ہے کہ یا حسین ہے کہ 14 دی بزم وچ بھی حسین ہے کہ ایک ہندو پر ذہن میرے پاس ہے نا جی ایک ہندو مسلمان مولوی تے سوال کیتا بھی یہ دس تاریخ اپنے آپ نو دہرا رہی ہے پریشان تے نہیں بیٹھے جی تاریخ اپنے آپ نو دہرا رہی ہے یعنی ہر دور وچ یزید آیا ہے ادھے یزید ہائی اج ہی ہے قیامت تائیں تے کئی آ وینن حسین ادھے ہی ہک ہے اج ہی ہک ہے قیامت تائیں رہنا ہی ہک ہے اس دی وجہ کے جڑا حاضر ہے ستر اس واسطے مسلمان چپ کر گیا جواب نہیں دیتا تھوڑی دیر دے بعد وہ ہندو اٹھے تو وہ کہہ دے میں پتہ ہے تو مسلمان ہے تو جواب دیونا ہی نہیں میرے کل جواب سن اسا کہ دس اسا کہ اودی ہک ہی وجہ ہے یزید دی ماں میں سونا جیسیاں لکھاں ماواں دنیا تے آئیاں جنہاں ہر دور وچ یزید پیدا کیتے ہیں حسین دی ماں سیدہ جیسی نما آئیے نہ حسین آون حسین دنیا تے ہک ہے نہ آیا ہے نہ پھر آونا ہے ایک کوئی حسین ہے اور بندہ حسین دے منن والا ہوے حسین نو منے پھر حسین دی بھی منے تاں لطف ایتھے آونا جشن منا اس دا بھی کوئی مقصد ہے اسا زمانے نے دسیا ہے کہ اسا او ہیں جڑے اپنے سرداراں دی خوشی منانے ہیں اپنے سرداراں دی غمی منندے ہیں بندیاں دے پیر ہیں انہاں نوں پتہ ہی نہیں بھیا کداں ہن انہیں لائی ودن ہونو ڈکوسلہ ماری تا ودن تے پتہ کوئی نہیں بھئی آئے قدہ ہم تے گئے قدہ آئی نہیں کائی نہیں سچا کیا صغیر برا کوئی پتہ نہیں ہونا نو بھئی آئے کی من تے گئے کی من بس آئے تے لگے گئے تو حسین دنیا تے ہکے دی جس حسین نو منے ہیں اس تے واجب حسین دی مننا شبیر سر سجدچ کٹائے ہیں منن والا مسلے تے چڑھے ہی نہیں غلط کوڑی ہے تسا سر سٹنا ہے سٹو تہاڈی مرضی دی بات ہے چلو لنگر جو امام حسین دے صدقے کھانے ہیں تے اسا تے دہراونا ہے نا جی یقیناً نمازی بیٹھے اور عزادار نو نمازی ہونا چاہیے ہے امام حسین دے منن والے نمازی ہونا چاہیے ہے امام حسین دے منن والے روزہ دار ہونا چاہیے ہے امام حسین دے منن والے نو سوم و صلات دا پابند ہونا چاہیے پھر ایتھے بندہ آیا ہے جی ایتھوں واپس جاوے تو کچھ لے کے جاوے خوشی دی بھی ایک حد ہے حد تک ہونی چاہیے اتنی خوشی ہوئے جو مدینے والے راضی ہو جاؤں اتنی خوشی ہوئے جو سردار آکھے نے ساڈا نوکر ہے اتنا خوش ہونا چاہیے چہرے تے اتنی مسکراہٹ ہونی چاہیے اور بندہ خلوص نال ایتھے آ کے مسکرا پوے میرے چھویں شہنشاہ دا فرمان ہے جڑا بندہ ذکر شبیر وچ بہ کے میرے دادے دا نام سن کے فقط مسکرا پوے نا 6 مہینے دی تہجد نماز تو زیادہ ثواب ہے سبحان اللہ سو ایتھے آ کے منگنا باہونا پننا چاہیے ذکر شبیر جو ہے جس حوالے نال بھی ہوئے کوئی شے لے کے جامنی چاہیے تو سلوات پڑھو تو میں دو شعر قصیدے تے پڑھ کے طالب دعا قصیدے اس لکھی تے دو ترائے ودے ہیں تے موڑ زندگی ہے جس اتری جیواری تے پڑھ دے پہ ہیں آسائی کرم کریسن ایت وان پتہ ہے جڑا میں قصیدے خان ہاں سائیں دا ذکر جو ہے چلو سائیں دا ذکر ہے ساری حاضری ہو جاوے سلوات سارے بابا سے بلن پڑھو لا ہوا اچھا قصیدہ اصلا پڑھنا ہے پریشان تو سو سلوات تو جشن حالی ایک پڑھو یار انہیں تھوڑی جی اس اچا ہی پڑھو چمتا پڑھی ہو خوشی ہے اج سرداراں دی خوشی ہے پنجاں باراں دی خوشی ہے اج سرداراں دی خوشی ہے پنجاں باراں دی خوشی ہے
بسم الله جي مالک آباد رکھن نواب بابر خان سیال صاحب اجازت بابا جی خوشی ہے آج سرداراں دی خوشی ہے پنجاباراں دی خوشی ہے آج سرداراں دی خوشی ہے پنجاباراں دی خوشی ہے آج سرداراں دی خوشی ہے پنجاباراں دی خوشی ہے آج سرداراں دی خوشی ہے پنجاباراں دی سکے عمران دا بچڑا خدا دے گھر وچ آیا ہے ایسا نارا مارو کہ سارے شامل ہو جاویں سکی عمران دا بچڑا خدا دے گھر وچ آیا ہے سکی عمران دا بچڑا خدا دے گھر وچ آیا ہے بہارا ہے بہارا ہے نبیاں دا قطارا ہے بہارا ہے بہارا ہے نبیاں دا قطارا ہے ملنگا عید کہتے ہیں جشن رج رج منایا ہے مالک آباد رکھیں مالک تو نوستہ رکھیں جڑے مولا دے ذکرج بولیں دے ہو شلکے کمینے دے محتاج نہ ہو انہیں تھوڑا جیا مزید بولے سو تے ایسا سوکھو کے پڑھ لسائیں جو تُسا چوپی کرے سو تے جڑی نیاز زوار دے منی ہو تسا لائلہ منی ہے بیا کوئی دیوے نہ دیوے ہر کہن دی اپنی مرضی ہن شیر پڑھیے جی جے تسا سنو تے تا سا پڑھیے ایک صلوات سارے بواز بلند پڑھو کیا سمجھاواں شان علی دا اے کعبے تے دان علی دا کیا سمجھاواں شان علی دا اے کعبے تے دان علی دا سارے ہاتھ اچھا کر کے حیدری یہاں ویران صدیاں تو علی نے آن وسایا ہے یہاں ویران صدیاں تو علی نے آن وسایا ہے یہاں ویران صدیاں تو علی نے آن وسایا ہے کملی دنیا پردے پائے رب حیدر دے شان ودائے نشانی اج بھی باقی ہے یا علی بادشاہ شیر بڑا بڑا ہے جی
تے تساں دعا کرنی ہے تے داد دیونی ہے دعا مل گئی عزاداراں دی علی مولا جدوں کابش آئے ہن نا باو جی زوار میں در ویکھنا ہے میں کھلو پڑھنا جڑا آسیو میرے بعد پڑھسی علی مولا کابش آئے تے او ابو جہل گیا سرما پوامن سرما پوامن گیا تے سرما چایا سلائی چائی تے مولا دے نیڑے گیا تے ادو ید اللہ ہاتھ اٹھیا اس دے منہ تے آیا تے جا مولا دا ہاتھ آیا اس دے گرد نال پیچ کھل گئے ہن اے ٹردا بائے پاسے تے ویدا بائے پاسے اے جاری آئی مالک درجات بلند کرے امیر افسر راکھٹ دے او آدھائی ٹردا بیاں دے رائی تے کنک بیاں دی وجائندہ آئی اے جاری آئے تے او بچیاں ڈٹھا تے انہا کیوں اے توں کی میں تے کی دے تے تیرے نال کی ہویا ہے او سا کہ آکا ہی نہ پوچھو کی ہویا ہے میرا کاروبار موک گیا ہے تے زندگی اچ وقت کہن سرما میں پوامنا ہی نہیں انہا کیا او تب بعد نکالے اے تا دس ہون ہویا کہ اس بچے دے پاس ڈٹھا تے جڑی گل کیتی ہے کیویں بھائی وکھرے مگر سارے دس دن ہے تانے مو تارے دس دن علی بادشاہ کیویں بھائی وکھرے منظر سارے دس دن ہن تاں دیکھو تارے دس دن اور پڑھیے چا چلو انہیں سارے دا دل ہے انشاءاللہ اللہ خیر ہی کرے پڑھیے جاوے کاش راکھی سے ایک جرابا کچھ ہے نا تے پڑھیا جنے سلوات سارے بابا سے بلند پڑھو اللہ ہوا کنا مندیا ہون تائیں مون ہلایا ہی نہیں جشن یار ثواب ہے سارے پڑھو سلوات اپنی قسمت نو جگاندا ویکھے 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 اپنی قسمت اپنی قسمت نو جگاندا ویکھے کربلا جس نو جاندا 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 ویکھے